میں بلا تاخیر دعوت خطاب دینا فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد ہارون یاسر صاحب اور تشریف لے آندے نے اور تھوڑے سامنے خطاب فرماندے نے حضرت مولانا قاری محمد ہارون یاسر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی سید الانبیاء اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا۔ نام اللہ دا ورد زبان کر لے، نام اللہ دا ورد زبان کر لے، دشمن پرے نارین تے پھر آکھیں اللہ پاک دینان دی ڈھیل بیڑی، اللہ پاک دینان دی ڈھیل بیڑی، اللہ پاک دینان دی ڈھیل بیڑی، تیری بیڑی نہ ترے تے پھر آکھیں سوکے آز امیدان دے باغ تیرے، سوکے آز امیدان دے باغ تیرے، یاسر ہرے نہ ہونا تے پھر آکھیں پڑھ پاک درود دعا منگی، پڑھ پاک درود دعا منگی، اللہ پوری نہ کرے تے پھر آکھیں اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ سب درود پاک دی چھل پا دے او جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ جس وقت بھی کسے دی زبان تے نبی علیہ السلام دا نام آئے، پیار اور محبت دے نال درود پاک پڑھنے تے شرم محسوس نہیں کرنی، جندہ کوئی بھی کم نانا ہوندہ ہوئے مینو اللہ دی عزت دی قسم درود پاک کثرت دے نال پڑھنا شروع کر دیو، اللہ ہر مشکل ہی آسان فرما دے گا۔ توجہ نال تیان نال اللہ ان دے رسول دی گل سننی، چلو اس پیغمبر نو اکھا نال ویکھیا نہیں، ان دی گالی تیان نال سن لو،
اللہ جننے آئے نے دوست احباب نوجوان بزرگ بچے ماما پہنا چٹیاں والا والے بزرگ اللہ جنہ دا تسی بھی آسمان تے حیا کر دیو اللہ جننے آئے نے اللہ اینا بزرگاں چٹیاں والا والے بزرگاں دی وجہ کر کے جننے آئے نے ساریاں دے حالتی رہ فرما دے جنی دیر بیٹھنا اللہ دی رضا دی خاطر توجہ نال تیان نال بیٹھنا جو میں دسن لگا آج اسی آنے ہیں مولوی صاحب کول کوئی آگے پہلا سوال کر دیں مولوی جی دکان نہیں چل دی کی پڑھا کوئی آگے آندہ ہے کاری صاحب اولاد نہیں کی پڑھا اولاد نہیں کوئی آگے آندہ ہے پتر نافرمان کی کرا کوئی آگے آندہ ہے میں بیمار ہوں ماں بیمار ہے ابو بیمار ہے کی کرا کوئی آگے آندہ ہے پرا بیمار ہے کی کرا کوئی اپنا کوئی دکھ سناندہ ہے کوئی دکھ سناندہ ہے شاید کہ تواڈے وچوں شاید کوئی ایسا بیٹھا بھی ہوئے میں دعوت نہیں کر سکتا لیکن بڑے کٹ ایسے ہون گے تواڈے وچ میرے سنے ساڑھے اساں آج تک کسے عالم دین کو جا کے کاری صاحب کو مسلح تے بے کے اے نہیں پوچھیا مولوی صاحب میں جہنم کو لوں کی میں بچاں گا آج تک کسی نے سوال نہیں کیتا حضرت صاحب کاری صاحب اگلے جاندہ پلا کی میں ہوئے سارا دنیا دا فکر ہی دعا کرو اللہ سن اگلے جہان دی فکر بھی لاد پہلے دعا کرو جن آئیدہ پروگرام بنایا ہے اللہ کاروبار سے برکت فرما پائی محمد نعمت اللہ سردار نعمت اللہ صاحب اور سردار طارق صاحب اور سردار پائی عبدالوہاب صاحب سردار بلال صاحب اور خصوصاً اس مسجد خطیب محترم شیخ مولانا معاذ صاحب اور اس مسجد امام قاری محسن صاحب اور جنہیں اسٹیٹ تشریف فرمانے اور میرے بھائی عتیق صاحب اور قاری میرے بھائی ندیم صاحب اور پائی شیخ عبدالرشید صاحب جنہیں بھی تشریف لے آئے ہو اللہ صاحب دانا قبول کرے اچھی آمین کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرما سنم ایک کان والا آیا مینوں کعبہ دے رب دی قسمیں جن نے آکے سوال کیتے ہوں دی جیب چے جنت دا ٹکٹے آگ قرآن دے بارے آندیں رضی اللہ عنہم ورضو عنہم اللہ دے سونے آم اے زمین تے ٹر دے جنتی نے اے جنتی آکے سوال کرن لگائیں آکے آندیں اے صحابی دانا کیے حضرت عقبہ اور سابق قیدو رضی اللہ تعالیٰ عنہ اے آکے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم کو آکے بہ گیا تیکھاں چے پانی آگئے آندہ سونے آؤں کی کران دا سون جات کیویں ہو سکتی ہے اللہ منو جہنم کلوں کیویں بچان گے اے میرے دکھ مصیبتاں کیویں جان گیا اور پائی پھرو دے رہن والے اے قرآن پڑھنا بھی دکھاں دا علاج ذکر اذکار کرنا بھی دکھاں دا علاج لیکن آتے نو آج دس جاوام آ دکھاں دے علاج کیویں ہوندے نے اے صحابی آکے آندے سونے آن کی کرام آپ سرکار دی زبان چو نکلے ایک کون پیغمبر دسن لگے نے جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم ایو پیغمبر دی زبان چو جملہ نکلن لگائے اے جندے بارے قرآن آندیں وَمَا
ينطق عن الهوى ایندا ترجمہ ساڈا بابا کر گیا اوندے لباں اُتے رب بولدا سی اوندے لباں اُتے رب بولدا سی او جدوں رب بلاوے سونا بولدا سی او تیرا رحمتاں موتی رولدا سی اوندا بولنا رب دا قرآن آیا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار اپنے یار والے تک رہنے حضرت عقبہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا چرا تکی جا رہنے آپ فرمان لگے ہو پوچھن والے آؤ جے تو جانا ہے اگلا جہان بھی چنگا بن جائے اللہ دکھان تو بھی نجات دے دے واب کے علا خطیاتک واب کے علا خطیاتک او میرے یار اپنے گناہوں سامنے لے آکے اکھاں چوں پانی بہایا کر مینوں کعبہ دے رب دی قسم اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان اے صحیح حدیث سنان لگا آپ سرکار نے اے ڈاچی دا نہ لے کے یا کسی بھی دودھ دین والی چیز دا نہ لے کے آکھے آؤ اوندے تھنا دے وچوں اے تارا مارو تے برتن چے آ جان گیاں اوے دنیا دی کوئی طاقت اے دوبارہ دودھ اونا تھنا چے نہیں لجا سکتی آؤ فرمان لگے میرے صحابیوں سن لو جس بندے دیاں اکھاں چے پانی آ گیا اپنے گناہوں سامنے لے آکے اندیاں اکھاں چے ایک قطرہ بھی ڈگ پہ آؤ اللہ دا نبی آکھن دے آوام او جویں دوبارہ او دودھ تھنا چے نہیں جا سکدا ہے بندہ جہنم چے بھی نہیں جا سکدا او اپنے گناہوں یاد کریا کریں او نمازیہ صوفیہ کاریہ حاجیہ نمازیہ اے چار نمازاں پڑھ کے اے سدیاں پٹھیاں نمازاں پڑھ کے اے پتہ نہیں پائی پھرو دے بازاراں چے کیویں ٹرنا ہے اوے نانا نمازاں پڑھیا کر تے ڈریا کر پتہ نہیں قبول بھی ہویاں نے کہ نہیں حجاں کریا کر حجاں کر کے تے ڈریا کر اے پتہ نہیں قبول بھی حج ہویا کہ نہیں ہویا اوے زکاتاں دیا کر اوے چاوڑا نہ کریا کر بلکہ رویا کر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور جندہ کلمہ پڑھے او ساڑھے پیغمبر دی کی کفیت ایک صحابی بیان کر دیں آندے اللہ دی قسمیں میں اپنے کنہ نال سنیائیں آج اسی تی دے 30 پارے پڑھ جانے آؤں اوہ کاری مسلے تے کھو کے پڑھ جائے اوہ پچھے نمازی 30 پارے مسلے تے کھڑے ہو کے صفا تے سن جائیں ساڑیاں کھاں چون ایک ہنجو اینا صفا تے نہیں دیکھ داؤ حالانکہ دنے بھی گناہ حالانکہ رات بھی گناہ اساں ایک دن میں اکھاں چے پانی نہیں بہایا اوہ تواڈے بھی چون اوہ کوئی مان دلال ایس مجمع چے خلیباں کر کے نہیں کہہ سکتا میں عشاء دی نماز دے اندر میں سارے سجدے چے اکھاں چے پانی بہایا رو رو کے سجدہ کی دیں اوہ دعوے تے بڑے کرنا ہے گلاں تے بڑیاں کرنا ہے آدھساں جندہ کلمہ پڑھے جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا یار آندہ میں اپنے کنہ نال سنیائیں آپ سرکار نماز دی حالت چیں حضرت دی اکھاں چینا پانی آ رہا ہے آپ سرکار دے سینہ مبارک چوں ایسی آوازاں آ رہی ہیں اے جی میں چکی آٹا پیس دیئے اے گن گن دی آوازاں دی میں اپنے کنہ دے نال آپ سرکار دے سینہ مبارک چوں ایسی آوازاں سنیاں اے کون رونڈینے اے کنہ دی اکھاں چے پانی آنڈینے اور جنہ دے بارے قرآن آندیں وَرَفَعْنَا لَكَ
ذکر آکن ایکڑا پیغمبر رون دے جڑا میرا پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنی چادر لے کے نفل نہیں دین آسمان والا قرآن دیاں لڑیاں پرو دے اپنے یار دے سینے تے اللہ کہن جبریل دوڑ کے جام اوہ جبریل دوڑ کے جام آج میرے یار دے پیروں تے سو جام پہ گئیاں اوہ جبریل دوڑ لا دے جا کے میرے یار نو کہہ دے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا اوہ کٹن راتام مسلے تے کھلوتے آن پیر سج جان اللہ کے نہ جاگی تنام اللہ کے نہ جاگی تنام عبادت ہو جائی ہوویں اوہ دیرادہ ٹیم مدینہ شہری مال کا جن آئینے مدینہ وغادم ساڑھی ماں جی بیان کر دیاں نے آندیاں نے ادھیرادہ ٹیمنگ آپ سرکار دا بستر خالی ہے میں زمین دے ہاتھ مارا لگ پئیاں میرا ہاتھ سرکار دے پیرانو ٹیچ ہو گیا میں سمجھ گئیاں کہ پاک محمد صلی اللہ علیہ وسلم سجدے دی حالت اندر نے ادھیرادہ ٹیمنگ اوہ سانو پروائی کوئی نہیں ساڑھے دن میں گناہ چے لنگ جان اوہ ساڑھے پال پال جھوٹ بول دیا لنگ جان دیں اسی ہر روز جھوٹ بول کے گزار دینے آم اسی سودی کاروبار کر رہے آم اسی اللہ دیاں بغاوتاں کر کے مسکرا رہے آم اللہ دیاں دشمنیاں کر کے اسی تعمیراتاں و مسلیاں تے نہیں آندے اماں جی عائشہ فرمان لگیاں میں سرکار دیں اگوں منہ مبارک والے اتوں دی آکے میں اپنا کانن حضرت منہ دے قریب لے آندہ آج ویکھاں آج سنا سرکار دی رات ویلے رابنوں کی آندے نے اماں جی عائشہ فرمان لگیاں رضی اللہ تعالیٰ عنہ آندیاں نے میں اپنے کنہ دے نال سنیاں حضرت سینے بھی چون ایویں آواز آ رہیاں سمجھے میں ہاڈی چے پانی پیاؤ بلدہ حضرت سینے وچوں ایویں آوازاں آ رہیاں سن اتوں ثابت ہوندا ہے اکھاں چوں پانی بہانا اے میرے پاک محمد دی سنت اوے رونا میرے پاک محمد دی سنت اوے دساں صحابہ وی اکھاں چوں پانی بہان والے ادھر میرے پاک محمد دا فرمان توبہ لمن بکا علی خطیئتہ اوہ انہوں مبارکہ ہونا اللہ دی طرفوں بشارتاں ہونا اوہ سونیا نبی آؤ اوہ کنوں بشارتاں دے رہ جن سرکار دا فرمانے جندہ اللہ کلوں ڈر کے اکھاں چوں پانی آن دے اللہ دے انہوں بشارتاں ہونا انہوں نے معافیاں مل جان گیاں اوہ صحابہ بھی اکھاں چوں پانی بہان دے سن اوہ تم ہی رویا کر اوہ سجدے دی حالت چے رویا کر اللہ نماز پڑھ کے تے رویا کر حضرت ابو بکر صدیق اوہ سب قید رضی اللہ تعالیٰ عنہ اوہ کوئی زبان میں چپ نہ روے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اوہ ابو بکر جی تو سنگ کون اوہ جنوں میرے پاک محمد نے زبان نال بھی آکھے ہے ہاتھ نال اشارہ کر کے آکھے ہے ابو بکر جی تواڈیوں ہستی تسی آؤ گے توانوں جنت اٹھاں دروازیاں چوں آوازاں لگ جان گیاں اور جنوں میرے مصطفیٰ نے ہاتھ نال اشارہ کر کے آکھے ہے ابو بکر جی توانوں اٹھاں دروازیاں چوں آوازاں آن گیاں حضرت ابو بکر صدیق اور سب قید رضی اللہ تعالیٰ عنہ لکھن والیاں لکھے ہیں بار چلے جاندے بار جا کے تے کلے بے کے رون لگ پہندے اینا درختاں والے بے کے آندے ابو بکر کاش کے تو درخت ہوندہ
لوکی آکے تینوں کٹ کے لے جاندے اللہ دے سامنے کھڑا نہ ہونا پہندا ایڈیاں ایڈیاں ہستیاں جے ڈولے کھا جان اوتے ساڈا کی بننا ہے جناب فاروق اعظم سب قید رضی اللہ تعالیٰ عنہ ایک کون فاروق اعظم اللہ دی قسم ایو ہستی ہے جنہوں ویکے تے شیطان نس جاندہ ہے ایو ہستی ہے جنہوں میرے پاک محمد نے اپنی زبان جو آکھے ہے لو کانا باتی نبی اللہ کانا عمر اگر میرے تو بعد نبی آنا ہوندہ تے عمر نبی بن جاندے آئے کنہ روندے سانیں اوہ 10 کر دعویٰ حضرت فاروق اعظم دا کی گناہیں اوہ 10 ابو بکر صدیق نے کیڑیاں غلطیاں کیتیاں تے کیوں روندے سان ہائے ہے اللہ دی قسم او تہجداں پڑھ کے بھی رومن او نمازاں پڑھ کے بھی رومن او صدقے خیرات کر کے بھی رومن اسی گناہ کر کے مسکرانے ہم جناب فاروق اعظم سب قید رضی اللہ تعالیٰ عنہ آمنہ دے لاؤدہ یار سرکار دے مسلح تے کھڑے حضرت دی مسجد دے اندر کھڑے اللہ جنہیں آئے نے سارے انہوں دیاں زیارتاں کروا دے جنہیں جانا ایک واری اچھی تے آمین کہہ دیو نام تے ساڑھا بابا میں کہہ گیا مینوں لینا پیروں اینا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ مینوں لینا پھیروں اینا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ میریاں لگیاں ازل دیاں توڑیو نہیں میرا موسیٰ سونے والوں موڑیو نہیں ہائے پیارین دیو مینوں دے پیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ سارے کہہ لو دل لگ دے نبی جی دے پیران دے وچ دل کر دائے میں روزے دے پاس ہوں اس جنت تو کر دینا اداس ہوں لکھے آ جاواں ہائے لکھے آ جاواں لکھے آ جاواں میں صدیقاں تے فاروقاں دے وچ دل لگ دے نبی جی دے سارے کہہ لو دل لگ دے نبی جی دے پیران دے وچ میں تے کال اللہ کالا رسول منیاں شرک و بدعت والے بتنوں میں ہتھی پنیاں اوہ شار چھڑ کے تے ہی سالے اے خیران دے وچ دل لگ دے نبی جی دے سارے ایک باری کہہ لو دل لگ دے نبی جی دے شیخ تسی بھی بولو سارے اسٹیج والے دل لگ دے نبی جی دے پیران دے وچ مینوں لوڑ نہیں جے لوگو بغداد جان دی کوفہ پٹن جمیر ملتان جان دی کیوں اکھاں ٹھنڈیاں ہائے اکھاں ٹھنڈیاں نہ ہونے نہ شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ حضرت مسجد اوہ جندہ نام مسجد نبوی حضرت مسلح تے کھڑاؤں والا کونے ایس قرآن دے اندر اوہ جنہیں زمین تے 14 گلاں کی تیاں آسمان والے 14 ایتاں بنا کے اپنے یاد سینے تے اتار دیتیاں اوہ اندانا حضرت فاروق اعظم سب قید رضی اللہ تعالیٰ عنہ اے صحابی بیان کر دیں آندھا اللہ دی قسم میں عمر دے پیچھے نماز پڑھ رہے ہاں مسلح تے کھڑے ہوں کہ اے سورہ یوسف پڑھ رہے سن تے پڑھ دیاں اس مقام تے آئے انما عشقو بسی و حزنی الاللہ
پڑھ دیاں اس سہتے آئے انما عشقو بسی و حزنی اللہ اوہ 30 پارے سن جانا اکھ چے پانی نہیں آندہ آپ دساں جنہاں نو اللہ دا ڈارے جنہاں دیاں اکھاں چے پانی آندے سن اے صحابی آندے او مردیاں ہچکیاں لگ گئیاں میں او بار کھڑا زاں تے عمر دے رومن دیاں آوازاں بار تک آ رہیاں سن ساج سانو رومن کیوں نہیں آندہ آج نماز پڑھ کے گلے کرنا ہے ڈر جالا دے غضب کولوں اور جن دے پیچھے نماز پڑھنا ہے وہ جتی پان لگے آکھنا سی ربنا تقبل منی اللہ نماز قبول کر لے اوے بجائے قبولیت دے مولوی دے گلیانوں تر پہ ہیں او جڑیاں چار ٹکرا ماریاں یوں بھی گواہ کے لگا جانا ہے اوے ڈر جالا دے غضب کولوں اے کون مسلح تے کھون والا اے پڑی جاندہ انما عشقو بسی و حزنی اللہ اینا روئے صحابیاں دے بار تک آوازاں آ رہیاں سن اوے جنہیں 14 گلاں کی تیاں او 14 ایتاں بن جان اور روئی جاندے تے سانو ہاسے آئی جاندے نہیں 10 سالاں کو ڈر کے رون والے اور روئیں گا تے اللہ دی قسم اللہ دکھاں چیری لذت پا دیں گے روئیں گا اللہ مصیبتانوں میں اللہ لذتاں سے تبدیل کر دیں گے اوے کبھی کلا بہ کے روتے سہیں اوے عثمان غنی سب کہہ جو رضی اللہ تعالیٰ عنہ اوے پائی پھرو دے رہن والے ہم اوے توڑے چن کون نہیں جاندہ عثمانوں اوے جنہوں میری سرکار نے ممبر تے بہ کے جنتیاں بشارتاں پرے مجمع چے دے چھڑیاں آئے صدقے جاواں اوے تے مسلمانہ دے بچے دا کی دیں سرکار اپنی مرضی نال نہیں بول دیں اوے میں لگ رہا سی اللہ سمان تے آکھی جاندے اوے جبریلوں دے یام آکھی جاندے سرکار یاراں تے سمان نو آکھی جاندے آپ بار بار کہندے لے عثمان تو جنتی عثمان آپ دساں کون عثمان ہیں اوہ سن لے پھر تیان دے نال پتہ نہیں دوبارہ ملاقاتاں ہونیاں نے کہ نہیں زندگی نے وفا کرنی ہے کہ نہیں ایک کون عثمان اپنے مکان دی چھت تے چڑھ گئے عثمان انہاں باغیاں والے انج کر کے ہاتھ ہلا کے کہن لگے اوہ مدینے والے او ویکھو میرے والے اوہ مدینے والے ہو میرا پانی بند کرن والے ہو آج ویکھو میرے والے میں عثمان عدوں میں باواں چک کے کہن لگا میرا بچپن لانگ ہے اس شہر اس عرب علاقے دے اندر اوے میں مسلمان بن تو بعد دیاں گلاں نہیں کرن لگا میں جدوں دا اپنی ہوئے سنبھالی میں کلمہ بھی نہیں سی پڑھے آج تک میں زنا نہیں کیتا اوے مدینے والے او تکو میرے والے میں عثمان جنہیں حالت کفر چیوی زنالی کی دا کلمہ پڑھ تو پہلا بھی کسے دی تھی پہنوں تکیا نہیں آئے کتھوں لب کے لے آواں ایسے لوگ وہ مہانی کہن لگیں میں اپنی اکھاں دے نال ویکھے ہیں عثمان ورگیاں ہستیاں اے قبرانوں ویکھ کے رو پہن آئے عثمان گھنی ورگے بھی رونتے سانو تامی ہاسے حضرت علی المرتضی سب بولو رضی اللہ تعالیٰ عنہ ایک بارا پھر بولو انہ دے مکان آگ لگ گئی لوگ پر کے برتن پانی دے چھٹے مار رہے سن اللہ والا اللہ دے نال کال ملائی کھلائے سلام پھیرے آتے لوگ کہنے لگے حضرت جی اسی توڑے تے حیرانا اگر لاغی ہے توڑی مکان دی چھاتنوں تے تسی سجدے پیج آندھنے ہوئے ناکھو ایس اگ دی کی حسیت تے میں تے جہنم دی اگ بجا رہا سی
اوے تو تے میں کدی ایک دن بھی اس نیت دے نال اکھاں چوں پانی نہیں بہایا اکھاں چے پانی بہاؤ اون دی رحمت نزول ہو جان گے حضرت عبداللہ بن عباس بولو رضی اللہ تعالیٰ عنہ ایک کون عبداللہ بن عباس جنہوں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم ایک دن سرکار کسے دے نال گل کر رہے سن توجہ میرے والے کرنی شاید کہ اتر جائے کسی کے دل میں میری بات اوے نوجوانوں اوے بچیوں میری گل دھیان نال سن لو اپنے باپ دی نافرمانی کرن والے اپنے استاد دی اگوں بولن والے سن لی دھیان نال سرکار نے پیچھے ویکھیا ایک چھوٹا جا بچہ کھڑا ہے آ فرمان لگے عبداللہ تے کیویں کھڑا ہے آندا سونیا میں کوئی گل پوچھنی سی میں آ کے تواڈے کولے کھڑا ہو گیا آ فرمان لگے عبداللہ کدوں دا کھڑا ہے آندا سونیا 1.5-2 گھنٹے دا کھڑا ہوں آ فرمان لگے عبداللہ بولیا کیوں نہیں ہوں آ کے میرے کلوں سوال کیوں نہیں کیتا آندہ سونیا تسی گلاں کر رہے سی میں مناسب نہیں سمجھا کہ گل پوچھاں آ فرمان لگے عبداللہ اوے عبداللہ تینوں پتا سی یہ کون ہے آندھنے سونیا نہیں پتا اللہ جانے یا اندہ رسول جانے آ فرمان لگے عبداللہ جبریل بیٹھا سی میرے کو اے آسمان تو جبریل آیا سی نال نبی پاک فرمان لگے اوے میرے یار عبداللہ ایک وقت آئے گا تیری آنکھاں کمزور ہو جان گیاں اے نظر بھی تیری کمزور ہو جائے گی آ فرمان لگے عبداللہ بن عباس کہن لگے آندھنے حضرت اے گل کی نظر میری کیوں کمزور ہو جائے گی آ فرمان لگے عبداللہ آج تو آنکھ پر کے جبریل نو تک آئے جنہیں بھی نبیاں تو بعد جنہیں بھی انبیاء تو علاوہ آنکھ پار کے جبریل نو ویکھے اے زندگی دے اندر اون دیا نظر ضرور کمزور ہو جان دی آئے کون عبداللہ بن عباس اے مفسر قرآن عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اے کون عبداللہ بن عباس جنہوں میرے پاک محمد نے دعاواں دے چھڑیاں اندانا عبداللہ بن عباس اے قرآن پاک پڑھ رہے سن اے قرآن پاک پڑھن والا عبداللہ بن عباس علم دا سمندر عبداللہ بن عباس علم دا دریا عبداللہ بن عباس اے قرآن دا مفسر عبداللہ بن عباس اے کون عبداللہ بن عباس اے کندی گل سنان لگا اے سن لیتے آن دے نال اور تیف دے علاقے دے اندر اے تیف دے علاقے دے اندر انہاں دی وفات ہوئی اے فوت ہو گئے لوکاں نے غسل دے کے انہوں کفن پہنا دیتا گیا لوگ کول کھڑے سن ایک چٹے رنگ دا پرندہ آ گیا ایک سفید رنگ دا پرندہ آ کے انہاں دے کفن چے داخل ہو گیا لوکی بے کے حیران نہیں اے پرندہ پتہ نہیں باران دا کیوں نہیں اے پرندہ پتہ نہیں شے کیوں اوے مفسرین نے لکھے ہیں او چٹے رنگ دا پرندہ عبداللہ بن عباس دا علم سی عبداللہ بن عباس دا علم ہے او نالی کفن تے چلا گیا ہے اور جمیں عبداللہ بن عباس کفن اندر ایمیں انہاں دا علم بھی سمندر بھی نالی کفن اندر اے عبداللہ بن عباس اے تھی باسنی دا سان کون ہے اور جنہاں نو قبر تے لا کے مٹی پان تو بعد اور جنہاں دی قبر چوں آواز آئی یا ایتھا النفس المطمئنہ ارجی الى ربکم راضیۃ مرضیہ اے ڈازیم انسان ایک دن قرآن پڑھ رہے سن ایسا تیائیں وجاءت سکرۃ الموت بالحق وجاءت سکرۃ الموت بالحق اوہ صحابان دینے اے عبداللہ بن عباس نہ
روئے نے اکھاں چے نہ پانی اکھاں دی بنائی کمزور ہو جاندی اسی ایک دن میں اکھاں چوں پانی اے قرآن دے ورکیاں تے نہیں گرایا اوے غصہ نہ کریں ایک دن میں قرآن اینا دل لا کے نہیں پڑھیا کہ ساڑیاں اکھاں چوں پانی قرآن تے ڈگے ایک دن میں ایسی نماز نہیں پڑھی اے صفان دے ہوتے اے کلین دے ہوتے ساڑیاں اکھاں دا پانی گر رہا ہوئے اوے نانام اوے نوجوانوں بزرگوں اکھاں چوں پانی بہایا کر حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ اور سابق قید رضی اللہ تعالیٰ عنہ اے ساتھیاں چے بے کے روٹی کھان لگے نے اے کھانا کھان لگے نے اے لقمان توڑے تے ہاتھ کمبن لگ پہنے ساتھی کہن لگے حضرت اکھاں چے پانی آگے نے اے توڑے ہاتھ بھی کمبن لگ پہنے اندی وجہ کی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے ان ساتھیوں میں سرکار کروں آپ سنے آئیں آپ سرکار دا فرمان سی اللہ نے کئیاں نو دنیا تے نعمتاں دے کے اللہ نے اتھی فارغ کر دینا ہے آج میں اپنیاں دولتاں والے ویکھنا اگے نعمتاں پئیاں ویکھ کے او مینوں سارا مندر یاد آ رہے اوے کیتے نہ ہووے اللہ عبد الرحمن نو اتھی نعمتاں دے کے اللہ اگلے جہان تو کتے نہ محروم کر دیں ایڈیاں ہستیاں میں اپنیاں دولتاں ویکھ کے ڈولر اسی اپنیاں دولتاں تے غرور کریے ایڈیاں ہستیاں اپنا مال ویکھ کے تے ہتھاں چوں انہاں دے روٹیاں ڈگ پین حضرت عبداللہ بن رواح اوے سابق قید رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر اندر بیٹھے یک دم رو پہ اکھاں چے پانی آگئیں اوے رویا کر تہجد دا ٹائم ہوئے ادھی رات دا ٹائم ہوئے ہنیرے چی آکے ہاتھ بن کے کھڑا ہو جایا کر اوے واوا لذت رات کھالونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی واوا لذت رات کھالونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اور سونے اللہ کے آکے رونے دی اندہ رو عرش ہلا دے تم اے سار ڈگ دائے جدوں زمینوں تے پوے کسر جارش برین ہوتے اور لکھ لین فرشتے مبین ہوتے تیری جبین نیاز جھکانے نوم اے رون لگ پہنے اللہ والی جلدی نالی کھڑی ہوئی آندھی میرے سر تاج آج کوئی خبر بھی نہیں آئی بیٹھیاں رو کیوں پہجے آندھنے کرما والی میں نو بیٹھیاں ایک قرآن دی آیت میری اکھاں دے سامنے لنگی وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اندہ میں نائے بندے اللہ دے انہیں کو چنگے او برے میں سارے نو جہنم دے اتوں لگانے میں سارے نو جہنم دے اتوں پل سرات بنا کے اس جہنم دے اتوں سب نے لنگ کے جانے کرما والی پتہ نہیں میں جہنم دے اوپر گیا پتہ نہیں اگا جانا ہے کہ نہیں ایڈی وڈی ہستی رون دیں آئی ساڑیاں کھاں جے پانی کیوں نہیں آندہ حضرت حسن اور سابق قید رضی اللہ تعالیٰ عنہ میری آخری غلطے آنڈل سن لو شاید کہ اتر جائیں کسی کے دل میں میری بات اے حضرت حسن کون ہیں جنہوں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آئیم اپنے مسلح تے بیکیں اپنے بچے نو سنگن لگ پیسن صحابہ کہن لگے
سونے لوکی بچیاں دے متھے منہ چومن تسی اپنے نہ بچیاں نو اے سنگن لگ پے جے آ فرمان لگے میرے صحابیوں اعتراض نہ کرو اے سمان تو جبریل آ گئے نے مینو آکھن ڈے نے محبوبا اللہ سمان تے آکھن ڈے میں حسن تے حسین نو جنت دا پھول بنا دیتا ہے تے پھولاں دی خوشبو لین ڈیا ایڈا قیمت انسان اے وضو کر کے کھڑا ہویا اوے بھائی پھرو دے رہن والے اسی وضو کر کے تے نالی مسلمان دا گلا جے کوئی اگے مخالف بیٹھے اون دا گلا جے مسیح تے آ کے وضو کرنا نصیب ہوئی گئے کسے مسلمان دی غیبت اوے نا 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 آپ دساں ایڈی وڈی ہستی انہیں وضو کر کے کھڑے ہوئے نے کمبل لگ پے جی میں بندہ کوئی ڈگ دے کمزور ہوندے ساتھی پاج کے پھالے آندنے ہو سونے کی گالیں خیر تے ہے وے کی گالے آندنے ہوئے پوچھن والے ہو روئے سواستے پیام اس واسطے ڈولے کھان لگ پیام ایڈا وڈا ججے ان دی عدالت پیش ہون لگا پتہ نہیں کی سلوک ہوئے اوے کدی اسی بھی اج دیاں گلاں سوچیاں نے کہ نہیں آ سن لے پھر تیان دے نال حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اے بیت اللہ چے بیٹھے سن اللہ سانو بھی بیت اللہ وخال تھے جن نے جانا اچھی آمین آکھو پابندی لگی میرے تے شیر تھوڑے پڑھنے ورنہ نہ شیر پڑھ دینا اللہ سب نو بیت اللہ وخال صحابی بیٹھا ہے بیت اللہ اکے واری رون لگ گیا اچھی وہ اکے واری چیخاں مالی صحابہ نے کہا کی گل لے کیوں رو پیش آندہ ہے میرے کلو آئندہ روب نہیں برداشت ہو رہا تھے اوندہ کی میں کرائیں جندہ کارے اندی داشت اندی حیبت اندی عظمت میرے کلو نہیں برداشت ہو رہی اللہ دا روب تے اندی حیبت میں کی میں برداشت کرائیں اللہ سب نو اکھاں جو پانی بہان دی توفیق دے جو سنیا سنایا اللہ قبول فرما لے وآخر دعوانا الحمدللہ رب العالمین